حضرات ہمارے یوتھ فورس کی قیادت ہماری دعوت پہ وہ یہاں تشریف لائے ہیں، میں ان کا تہہ دل سے مشکور و ممنون ہوں۔ ضلعی قیادت میں سے محترم جناب محمد نوید ربانی صاحب اسٹیج پہ تشریف فرما ہیں، محمد عثمان سلفی صاحب وہ ہمارے سٹی یوتھ فورس کے صدر ہیں، ان کی خدمت میں گزارش ہے کہ وہ بھی اسٹیج پہ تشریف لائیں۔ حکیم نعیم اختر پٹھی صاحب وہ بھی اسٹیج پہ تشریف لائیں، اور ان کے علاوہ سید سعید شاہ صاحب، یحییٰ صاحب، رانا طارق صاحب اب تو آ گئے ہیں، وہ بھی ذرا شرم اتار کے اسٹیج پہ تشریف لے آئے۔ اب آپ کے سامنے بلا تاخیر خطاب فرمائیں گے وکیل صحابہ، جرنیل صحابہ حضرت مولانا قاری ابو بکر صدیق معاویہ صاحب۔ ان کے خطاب کے درمیان ہی انشاءاللہ فضیلت الشیخ حضرت مولانا عبد المنان راسخ حفظہ اللہ تعالی وہ آپ کے سامنے تشریف لائیں گے، اور انشاءاللہ اپنے وقت کے مطابق آپ کے سامنے اپنے خیالات کا اظہار فرمائیں گے۔ حضرات جن احباب کا نام لیا ہے ان کی خدمت میں گزارش ہے محمد شفیق لودھی صاحب وہ بھی اسٹیج پہ آ کے تشریف لے آئے۔ حضرات ہمارے حافظ شاہد الرحمان صاحب ہیں، وہ بیرون ملک ہیں، انہوں نے 20,000 روپیہ جامعہ کے لیے بھیجا ہے۔ اللہ سے دعا فرمائیں اللہ حافظ صاحب کے مال جان میں برکت نصیب فرمائے۔ انشاءاللہ وہ رمضان المبارک کے بعد پاکستان تشریف لا رہے ہیں، اللہ ان کا آنا مبارک بنائے اور اللہ ان کے مال جان میں برکتوں کا نزول فرمائے۔ حضرات جن احباب کا نام لیا ہے وہ اسٹیج پہ تشریف لائیں، وہ ہمارے اسٹیج کی زینت ہیں، اللہ ان کو مزید عزتوں سے نوازے۔ اب آپ کے سامنے خطاب فرماتے ہیں حضرت مولانا قاری ابو بکر معاویہ صدیق صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلی اللہ علیہ وسلم۔ ہلکی جی کو چلا دو، ایکول کی چلا دو، ایکو چلا دو ہلکی جی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین قال اللہ تبارک و تعالی فی مقام آخر انا نحن نزلنا قال اللہ تبارک و تعالی فی مقام آخر انا نحن نزلنا
इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। क़ाल अल्लाहु तबारक व तआला फ़ी शान हबीबिही इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबिय्य या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। उत्ते जलसा वखरा हो रहा। कौन फरत हाशमी आई है या आपस च लगियां ने? इन्हें ना कहो शोर बड़ा है, कहो शोर थोड़ा है, क्योंकि बीबियां ने। तमाम किस्म दी हमदो सना। अच्छा माशाल्लाह मीह पैन दिया जी। दुआ करो अल्लाह साढ़े सारे दे गुनाह माफ कर दे। अल्लाह तेनों तेरी इज्जत दा वास्ता, तेनों तेरी रहमत दा वास्ता, तेनों तेरे चेहरे दे नूर दा वास्ता अल्लाह साढ़े गुनाहां वाल ना वेखी, अपनी रहमत वाल वेख के साढ़े सारे दे गुनाह माफ कर दे। तमाम किस्म दी हमदो सना उस अल्लाह वहदहू ला शरीक दी ज़ाते अक़दसो आला व बाला वास्ते जो कुल कायनात दा दाता, मुश्किल कुशा, हाजत रवा, गौसे आज़म, दस्तगीर, अला कुल्ली शैइन कदीरे, अनगिनत ला तादाद बेहद्दो हिसाब दरूदो सलाम आक़ाए दो जहां सरवरे कायनात मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात पाक वास्ते दुरूद पाक दी जितनी फजीलत आप अहबाब ने मेरे तो पहला समात की थी, तुहानू चाहिदा सी कि नबी पाक दा नाम सुन के आवाज़े बुलंद दुरूद पाक पढ़ दे, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह दे शुक्र तो बाद मैं शुक्र गुजार हाँ अपने मोहतरम व मुकर्रम बड़े भाई हजरत मौलाना कारी मोहम्मद अतीकुर रहमान हाफिज़हुल्लाहु ताला मत्ताअनल्लाहु बितूली हयाती और उन्होंने रुफका आप अहबाब और पर्दे दे अंदर बैठ के सुनने वालियां मुअज़्ज़ज़ात मेरियां मामा भैणा बेटियां, सोण वाले भाई, मूवी वाले भाई, अल्लाह तेनू तेरी रहमत दा वास्ता, अल्लाह तेनू तेरे चेहरे दे नूर दा वास्ता साडा सारियां दा आना कबूल करके सानू इंज दा बना दे कि असी तेनू पसंद आ जाइए। कबूलियत दा टाइम है, 27वीं रात है, हो सकता है अज दी रात ही वो रात होवे कि जेड़ी रात सारियां रातां दी सरदार है। कहो सुभान अल्लाह। इस रात नू अल्लाह ने इतना शान क्यों अता किया है?
1000 مہینے دی عبادت نالوں افضل. انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. 1000 مہینے دی قبولیت والی عبادت نہیں بلکہ 1000 مہینے دی قبولیت والی عبادت نالوں افضل. کہو سبحان اللہ. جڑے جاگ دے ہو کہو سبحان اللہ. اللہ اکبر. اللہ اللہ جی اس رات نو اتنا مقام اور شان کیوں عطا کیتا جے؟ اللہ فرماندے نے اس رات اندر میں کتاباں دی سردار کتاب قرآن نو نازل کیتا ہے. کہو سبحان اللہ. رات راتاں دی سردار ہے، قرآن کتاباں دا سردار ہے. سبحان اللہ. جڑا فرشتہ لے کے آیا ہے وہ فرشتیاں دا سردار ہے، تے جس نبی تے آیا ہے وہ نبی نبیاں دا سردار ہے. تے جس امت وال آیا ہے وہ امت امتاں دی وہ تہاڈی شان بیان ہو رہی. کہو سبحان اللہ. اللہ اکبر. کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. الحمدللہ اے قرآن اتنی بابرکت کتاب ہے کہ جس مہینے چ آیا اللہ نے انہوں بھی آلہ کر دیتا، جڑا فرشتہ لے کے آیا انہوں بھی آلہ کر دیتا، جس رات اندر آیا انہوں بھی، تے جس سینے اندر آیا اس بندے نو بھی اللہ نے آلہ کر دیتا. میں نہیں کہندا، نبی علیہ السلام فرما رہے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ. فرمایا لوگو تواڈے وچوں بہترین شخص ہوئے جڑا قرآن پڑھاندا ہے تے جڑا قرآن پڑھدا ہے. کہو سبحان اللہ. جنہوں اللہ دے قرآن نال پیار ایک باری سجا چوکے کہو سبحان اللہ. خدا دی قسم اے قرہ، اے چٹیاں ٹوپیاں والے چھوٹے چھوٹے معصوم بچے، انہاں نالوں افضل، انہاں نالوں اعلیٰ اللہ دی زمین تے اور کوئی لوگ نہیں. خیرکم من تعلم القرآن وعلمہ. عمرہ تھوڑیاں نے، داڑیاں نہیں آئیاں، جے ہے نے تے چٹے کوئی نہیں، لیکن قرآن دی وجہ تو ایک پوڑی اتے چڑھ کے کھلوندے نے تے چٹیاں داڑیاں والے تھلے بیٹھے ہوندے نے. کہو سبحان اللہ. ایک قرآن دی عظمت 7 سالاں دا 8 سالاں دا 9 سالاں دا بچہ ہے، ایک مزدور دا بچہ ہے، پٹھے تے کام کرنے والے دا بچہ ہے. اللہ اکبر. اللہ پر سینے وچ قرآن ہے مگر جج صاحب بھی کھلوتے نے، وکیل صاحب بھی کھلوتے نے، صدر صاحب بھی کھلوتے نے، وزیر صاحب بھی کھلوتے نے، آرمی چیف صاحب بھی کھلوتے نے. تے جنہ چکرے بچہ اللہ اکبر نہیں کہندا کوئی سجدے جا سکدا؟ اچھی بولے ہو. اگر کوئی جائے گا تو ان دی نماز باطل ہو جائے گی. انما جعل الامام لیؤتم بہ فاذا کبر فکبروا. ان دا چہرہ گدے دا بن جائے گا جڑا اپنے امام تو اگے ودن دی کوشش کرے گا. اے ساریاں فضیلتاں دین والا کون ہے جی؟
اللہ والے بولے ہو باقی چپ رہے ہو کون ہے پر یہ پکھا بند کروا چھوڑو ہوں تو باہر بھی ٹھنڈ ہو ہاں جی حضرت محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کول ایک قبیلہ آیا کلمہ پڑھیا مسلمان ہو کے چلے گئے تے جان تو پہلے کہیں دینے اللہ دے نبی اسی با جماعت نماز پڑھیا کرنی ہے کوئی ساڈا امام مقرر کر دیو انہاں دے دل اندر خیال ہوئے گا قبیلے دا سردار کوئی بزرگ چٹی داڑھی والا کوئی لمبے چوڑے قد والا کوئی پلوان ہیں جی کوئی چودھری پر خدا دی قسم میرے نبی نے فرمایا تواڈے چوں سب نالوں زیادہ قرآن کنوں یاد ہے سبحان اللہ تے ایک 7 سالاں دا بچہ ہاتھ کھڑا کر دے جی مینوں یاد ہے کہو سبحان اللہ تے نبی علیہ السلام فرماندے نے آج تو بعد چھوٹیاں دا وڈیاں دا امیراں دا غریباں دا سرداراں دا امام ہے 7 سالاں دا بچہ ہوئے گا کہو سبحان اللہ اور جنہوں اللہ عزت دوے تے جنہوں نبی اپنی زبان اندروں اے شان عطا فرمان خدا دی قسم ساری دنیا دیاں گلاں ایک پاسے نبی علیہ السلام دی گل ساڑے متھے تے ساڑیاں اکھاں تے سب نو چھڑ دیاں گے پر آمینہ دے لال دی گل نو چھڑیا جا سکدا حضرت عمر دا دور ہے رضی اللہ تعالی عنہ چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے ہوئے نے ایک چھوٹا جہا بچہ اس مجلس دے وچ بیٹھا ہے تو ویکھو ویکھی سارے کہندے نے یار آپاں بزرگ جوان تے اے چھوٹا جہا بچہ انہاں ساڈے چ بہنا بندا نہیں امیر المومنین انا للہ و انا الیہ راجعون رب اشرح لی صدری ویسر انعام انہوں کو تھوڑی ہلکی جی کو چلا دینا میں ترہ شروع کریں گا نا پھر کو چلا دیں جی میں لیلۃ القدر دیاں نشانیاں نے نا ہمیں پاکستان دی بھی نشانی ہے اے بتی جانا کیوں جی نشانی نہیں ختم ہو سکتی ہو جائے گی ختم انشاءاللہ اللہ کرے گا واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب اشرح لی صدری رب اشرح لی صدری ویسر پانی ایڈا ٹھنڈا رکھیا جی آ کے ہاں رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی سبحان اللہ والحمدللہ ویلے نہ بہت پڑھ لو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ ایک باری یا 4 کلمے پڑھ دے نا کٹھے اللہ ان دی زندگی دے پچھلے گناہ معاف کر دیندا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم آئی کہ نہیں بتی ایمیاں دے بھابیاں چ کرامتاں نہیں ہوندیاں پاواں جنریٹر دے ذریعے ہوئی ہے ہو تو گئی ہے نا
حضرت محمد علیہ وسلم دا کلمہ پڑھ علیہ وسلم دیاں بیویاں نو ماوا مننے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم حروف مقطعات ذالک الکتاب لا ریب فی اے جڑی کتاب تینا سپاریاں والی اللہ فرماندے نے اس اندر شک کوئی نہیں تے جڑا اس اندر شک کرے اندے جہنمی ہون اندر بیمان ہون اندر شک کوئی نہیں اللہ فرماندے نے ہدل للمتقین رب کائنات نے ہدایت دا ذریعہ بنایا متقین واسطے آئیے ذرا غور کیجئے رب کائنات دا قرآن اللہ فرماندے نے انہا نحنو نزلنا الذکر و انہا لہو لحافظون فرمایا لوکو رب کائنات نے اس کتاب نو آپ نازل کیتا اندی حفاظت دا ذمہ اللہ نے خود لے لیا وہ کاموں کی دے رہنے والو اردہ گرد تو آنے والو مسلمانوں رب کائنات دی قسم ایک کتاب جن دی زیر زبر دے اندر شک کرنے والا بھی دیر اسلام چو خارج ہو جان دے اللہ نے رمضان دے اندر چارے کتاباں رمضان چ نازل کیتیاں تورات بھی رمضان اندر آئیے زبور بھی رمضان اندر آئیے انجیل بھی رمضان اندر آئیے پر لوگو رب کائنات دی قسم جڑا مقام اللہ نے قرآن نو عطا کیتا ہے اللہ نے باقی کتاباں نو عطا نہیں کیتا میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو مسلمانوں اللہ اکبر اللہ اس قرآن دی عظمت کیا ہے اس قرآن دا شان کیا ہے اس قرآن دا مقام کیا ہے اللہ فرماندے نے لوگو اے قرآن پڑھنا اللہ دی سنت ہے اچھی بولو کندی سنت ہے اللہ لے بولے ہو کندی سنت ہے اللہ دی سنت اے قرآن پڑھنا جبریل دی سنت اے قرآن پڑھنا آمینہ بلال دی سنت اے قرآن پڑھنا ابو بکر صدیق دی سنت اے قرآن پڑھنا عمر فاروق دی سنت اے قرآن پڑھنا عثمان غنی دی سنت اے قرآن پڑھنا حضرت علی دی سنت اے لوگو اللہ بے ولیاں دی سنت اللہ فرماندے نے سونیا اپنے امتیاں نو کہہ دو اے قرآن دی تلاوت کرنگے قرآن پڑھنگے میں رب کائنات انہاں نو مزدوری عطا کرانگا اچھی بولو کی عطا کرانگا اچھی بولو کی کرانگا جنہ لینی ہے بولو کی کرانگا مزدوری اللہ دے نبی مزدوری کیے فرمایا جڑا ایک حرف پڑھے گا میں رب 10 نیکیاں عطا کرانگا کو سبحان اللہ الف لام میم فرمایا ایک حرف نہیں اے 3 حرف نے کاموں کی والے ہو اردہ گرتوں آنے والو مسلمانوں رب کائنات دا قرآن آمینہ بلال فرماندے نے اللہ اکبر اللہ فی ریب مما نزلنا علی عبدنا فاتو بسورت من مثلہ ودعوہ شہداءکم من دون اللہ ان کنتم صادقین اللہ فرماندے نے وہ لوگو اس قرآن دے متعلق گلاں کرنے والو اس قرآن دے متعلق شکوک و شبہات پھیلانے والو اس جیسی کوئی کتاب لے کے آؤ کتاب نہیں لے کے آ سکدے کوئی صورت لے کے آؤ کوئی صورت نہیں لے کے آ سکدے کوئی آیت لے کے آؤ اللہ فرماندے نے فرمایا لوگو ایک کتاب اتنی اعلیٰ کتاب ہے اتنی شان والی کتاب ہے اتنے مقام والی کتاب ہے اتنی عزت والی کتاب ہے اتنی وزنی کتاب ہے اتنی پاری کتاب ہے اگر میں پہاڑاں تے نازل کردہ
پہاڑ ریزہ ریزہ ہو جاندے. اللہ فرماندے نے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. فرمایا لوگو اگر یہ قرآن اسی پہاڑاں تے نازل کر دے پہاڑ ریزہ ریزہ ہو جان دے پر اسی نازل کیتے آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم دے. اور اس قرآن دے کیا کہنے باقی کتاباں اللہ نے نبیانوں پوریاں عطا کر دیتیاں اور بلا کے عطا کیتیاں. حضرت موسیٰ کوہ طور تے گئے اللہ نے تورات عطا کی تھی. عیسیٰ علیہ السلام حضرت داؤد علیہ السلام اللہ اکبر اللہ نے بلایا جائے مخصوصات تے کتاباں دیتیاں. پر خدا دی قسم کاموں کی آڑے ہو میرے نبی دی شان اور مقام کیا ہے. اللہ فرما دینے سونیا تینوں آن دی لوڑ اسی بولے ہو تینوں آن دی لوڑ نہیں. جتھے تو جائیں گا جبریل تیرا خادم بن کے اتھے ہی قرآن لے کے آئے گا. کہو سبحان اللہ. پھر ویکھو اللہ دا نبی مکے وچ تے جبریل میرا نبی مدینے وچ تے جبریل اللہ دا نبی غار وچ تے جبریل میرا نبی سفر وچ تے جبریل سفر وچ. آمینہ دا لال بدر وچ جبریل بدر وچ میرا نبی احد وچ جبریل احد وچ. اوے آمینہ دا لال عائشہ دے بستر تے جبریل قرآن لے کے عائشہ دے بستر تے. کہو سبحان اللہ. نا جڑے عائشہ دے پتر سجا چوکے کہو سبحان اللہ. یہ میرے نبی دا شان ہے. شان وکھراؤ آمینہ دے. محبت نہ پڑھو ذرا سارے جنہوں نبی دی نات نال پیارے. شان وکھراؤ آمینہ دے لال داؤ شان وکھراؤ آمینہ دے لال داؤ گود وچ چکیا حلیمہ اوسنو گود وچ چکیا حلیمہ اوسنو. سونا کوئی نہیں سونا کوئی نہیں سونا کوئی نہیں جگ جس دے نال داؤ. جندہ عقیدہ ہے میرے نبی نالوں سونا کوئی نہیں. ایک باری سجا چوکے کہو سبحان اللہ. سونا کوئی نہیں جگ جس دے نال داؤ شان وکھراؤ آمینہ دے. وہ بخیلو کیوں نہیں پڑھ دے لوکی تے اپنے لیڈراں دیاں نظماں گاندے پھر دے نے اپنے ترانے گاندے پھر دے نے اپنے فریقیراں دے اپنے پیراں دے گن گاندے پھر دے نے. تسی اپنے نبی دی نعت پڑھن لگیاں شرم آ رہے ہو. شان وکھراؤ آمینہ دے. گونگیاں نو چھٹی ہے تے بابیاں نو بھی چھٹی ہے. جوان پڑھ لو. شان وکھراؤ آمینہ دے لال داؤ شان وکھراؤ آمینہ دے لال داؤ. صدیق عمر عثمان و حیدر کمال نے جڑا نبی دے چوما یارہ دا نو کرے ایک باری دومیں ہاتھ چوکے کہو سبحان اللہ.
صدیق عمر عثمان و حیدر کمال نے میں تے نوکر ہاں میں تے نوکر ہاں میں تے نوکر ہاں نبی دی آل دا جڑا جڑا نبی دی آل دا نوکر ایک باری سجا چوکے زیارت کراؤ تیرا لکے پڑھو میں تے نوکر ہاں نبی دی او پلیکھے دور کر دیو میں تے نوکر ہاں نبی دی آل دا میں تے نوکر ہاں نبی دی آل دا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میں تے نوکر ہاں نبی دی او پڑھو رب دیو ملنگو میں تے نوکر ہاں نبی دی اچھا تکبیر شان مصطفیٰ شان رب العالمین شان صحابہ شان ازواج امہات المومنین شان بنات مصطفیٰ شان صحابہ وکیل صحابہ قاری ابو بکر صدیق معاویہ صاحب حضرت مولانا عتیق الرحمان طاہر صاحب نعرہ تکبیر ایک تو انہوں کی گالے کیوں نہیں بول دے میں ڈبل ٹائیفائڈ دا مریض ہاں اس وقت سالانہ بخار چڑھ دے اللہ پاک اپنی رحمت کر دے کہہ دو آمین ہوئے او بابیو آمین تو کہہ دیا کرو اللہ شفائے کاملہ عجلہ فرمائے توار جو کو بیمار ہے تو میں دوائی لیا دیا پہلے جا کے انہوں ہیں میں سفر کر کے کروں بیمار جنمن بیمار نہ آدھا نہیں تو تسی چنگے پڑے نہیں بول دے اور زندگی موت دا کیڑا پتا جے ہیں جی فرشتے لکھ رہے نے ادھی رات دا ٹائم ہو گیا ہے اللہ آسمانی دنیا تے آگے نے میرے واسطے نہیں بولنا اللہ واسطے جوانوں ذرا ایمانی غیرت جگا کے سجا چوک کے پڑھے ہو شان وکھراؤ آمینہ دے جندی لکڑ دی بائیں تھلے رکھے باقیہ تو چوک کے پڑھو شان وکھراؤ سٹیج والے بھی پڑھن گے شان وکھراؤ آمینہ دے جندہ کی دے ضرور بولے شان وکھراؤ آمینہ دے لال داؤ اس دے چہرے تے روشنی روشنی اس دے چہرے تے روشنی روشنی سنت وچ جڑا اپنے آپنو ڈھال داؤ شان وکھراؤ آمینہ دے اچھا میں نے ایک گل دسو وہ میرا نبی ساری کائنات نالوں سونا ہے کہ نہیں کندہ کندہ عقیدہ ذرا سجا چوکے زیارت کراؤ عملی پاسے آئیے سارے نہیں چکے آ جندہ ایمان اس رب وہ آ چکے ہو تو پھیرے ادھر اپنے چہرے تے پھیرو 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 ماشاءاللہ ہن اپنے دل نو پوچھو بھی اسی اپنے نبی نو ساری کائنات نالوں سونا منیا بھی ہیں یا اپنے آپ نو دھوکھا دے رہے ہیں ہیں جی عتیق الرحمان علوی صاحب نے تے منے ہیں قاری صاحب نے بھی منے ہیں بھائی آیا نے بھی منے ہیں جی اے دیکھو نا جنہ منے ہیں جنہ نہیں منیا دھوکھا نہ دے وہ اپنے آپ نو دھوکھے چے اللہ دا نبی داڑھی رکھے سینہ کجن والی تے اسی موٹھ گیٹھ ہیں نہ میرے بھائی یوسف علیہ السلام نو او مصر دیاں عورتاں نے دیکھیا قرآن کہندے تے چھریاں تے اماں جی فرماندیاں نے میرے محبوب نو اگر مصر دیاں عورتاں ویکھ لیندیاں تے
تے اپنے دلاں تے چھریاں چلا لیندیاں. ایک باری پھر ذرا زیارت کراؤ جڑا میرے نبی نو سونا مندا ہے ساری کائنات نالوں. پکی گل ہے, ہاتھ تھلے کرو ذرا. کیڑا کیڑا جے اللہ دے گھر چ وعدہ کردا ہے بھی میں اپنا چہرہ نبی پاک دے چہرے ورگا بنانا ہے انشاءاللہ. او پتر جنہ دیاں لیٹ نے تھلے دگڑ مگڑ نہ کریو, بہ جاؤ. ہاں جی بھائی جان, اج تو بعد داڑھی نہیں کٹوانی انشاءاللہ. 2 ہاں جی 3 بابا جی تہاڈی تے اگے ہی ماشاءاللہ. ہاں جی داڑھی نہیں کٹوانی, کھڑا ہو کے میرا ویر زیارت کرا اپنی طرح. 4 ہو گئے نے. ہاں جی اشرا مبشرہ کرنے نے آپ انشاءاللہ. ہاں جی اٹھو, لیلۃ القدر دی رات ہے, میں دعا کرنا اللہ کرے ہو جائے. تے اللہ تینوں تیری رحمت دا واسطہ ہے جڑا داڑھی دا وعدہ کرے اللہ عقیدہ توحید بھی دے تے خواب اندر نبی دی زیارت بھی نصیب فرما دے. ہاں جی کرو وعدہ. ہو گیا انج نہیں کھلو کے شرماؤ نہ اللہ دے بندے ہو, اسی کہڑی بیبیاں وا. ہاں جی 5 بندے ہو گئے نے, 5 6واں بزرگ چاہیے ماشاءاللہ. اللہ تانوں 6واں کو بزرگ بہ جاؤ, اللہ تانوں جزائے خیر دے. ہاں بھائی کو بزرگ وہ جڑا نیڑے لگا ہوئے, نیڑے ہیں نیڑے تے سارے لگے ہیں بھائی, پتہ ہی کوئی نہیں, پتہ ہی کوئی نہیں کہڑے ویلے ساہ مک جانے نے. 6 بندے ہو گئے نے, 5 ہونے کہ 6 7واں. ہاں جی 27ویں دا او ماشاءاللہ. چلو جی کوئی چٹی داڑھی والا بزرگ جڑا داڑھی کٹواندا ہوئے, میں نہ قبر چ جاوے فرشتے ویکھ کے کہن او اینو چھیڑو نا, اے تے نبی دا غلام ہے. کہو سبحان اللہ. ہیں انج دا چہرہ لے کے جائیے کہ پہچان ہو جائے. انڈیا بھی نال ہی ہے نا اپنے, متا فرشتے روڑے چ نہ پی جان بھی ہے کون ہے. ہاں جی 8واں بندہ کیڑا ہے؟ اٹھو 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 بسم اللہ پڑھو. اے مرداں دی محفل ہے, مرداں دی. اچھا ایک منٹ دسو کیڑا کیڑا اپنے نبی تو جان دے سکتا ہے؟ ذرا سجا چو کے زیارت کراؤ حرمت رسول پر. اچھا ہن چہرے تے پھیرو ایک باری, پوچھو اپنے دل نو جڑا نبی واسطے داڑھی نہیں دے سکتا جان دے سکتا ہے؟ دل نو سمجھانے والی گل ہے بس. میں جان دے دیاں گا نا نا میرا ویر, تو نبی نو اجے سونا منیا ہی نہیں. خدا دی قسم جڑا بندہ سویرے روز اٹھ کے شیشے کے کھلو کے نبی دی سنت دا قتل عام کر دے, انہیں نبی نو سونا نہیں منیا, انہیں انڈیا دے ایکٹراں نو سونا منیا, انہیں فلمی اداکاراں نو سونا منیا ہے جنہ ورگا اپنا چہرہ بنا رہے. اے میں جنوں سونا منیا ہے, جنوں آئیڈیل منیا ہے, میں اپنا چہرہ اندے ورگا بناواں گا. کیوں جی؟ جنہیں منیا ہے دلوں انشاءاللہ. ہاں جی 8واں بندہ کیڑا ہے؟ سجا چکو ماشاءاللہ. ہاں جی ہون گے انشاءاللہ. کوئی بابا چلو میں دعا کرنا اللہ ایسے سال بیت اللہ دا حج بھی نصیب فرما دے. ہاں جی کیڑا بابا کتھے وے؟ نہیں مر گیا جی. او ویکھو تہاڈا پڑا جی ماشاءاللہ. اللہ انہوں بیت اللہ دا حج نصیب فرمائے. شان وکھراؤ آمینہ دے, رل کے پڑھو جوانوں رل کے. شان وکھراؤ آمینہ دے لال داؤ, شان وکھراؤ آمینہ دے لال داؤ. صدیق عمر عثمان و حیدر کمال نے, میں تے نوکر ہاں, میں تے نوکر ہاں نبی دی.
ایک باری زیارت کرا دیو میں تے نوکر ہاں نبی دی او محبت نال میں تے نوکر ہاں نبی دی آل دا شان وکھرا آمینہ دے اے قرآن اللہ دی قسم جس رات چایا اور رات بھی آلہ جڑی ہستی والا آیا ہستی بھی اللہ فرمانے نے اے قرآن شفا ہے اللہ کہہ رہے شفا ہے خدا دی قسم سورۃ الفاتحہ ام القرآن پورے قرآن دی ماں نبی علیہ السلام نے فرمایا اللہ اکبر بلکہ نبی پاک دے صحابی نے سفر تے جا رہے ہیں رستے دے اندر ایک جگہ تے قیام کیتا اللہ دے نبی دے بیلیاں نے قبیلہ ویکھیا قبیلے والیاں کول گئے تے جا کے آندے نے قبیلے والے ہو اسی آخری نبی دے غلام اسی سفر تے جا رہے ہیں ساڈی کوئی میزبانی کرو قبیلے والیاں نے میرے نبی دے یاراں دی میزبانی کرن تو انکار کر دیتا اللہ دے نبی دے یار اللہ دا شکر ادا کر دے سو گئے نے نہ شکری نہیں کیتی اے نہیں آکھیا اللہ جی تہاڈی اندر نکلے ہیں اللہ روٹی بھی نہیں میسر ہوئی نا خدا دی قسم ہے سارے نبی دے یار اللہ دا شکر ادا کر دے سو گئے نے اللہ اکبر اللہ تھوڑا جہا وقت گزریا دو روایات مل دیاں نے ایک دے اندر عورت دا ذکر ہے ایک دے اندر مرد دا ذکر ہے اللہ اکبر اللہ مرد آیا پجیا آکے اندے کافلے والے ہو ساڑھے سردار نو کسے زہریلی چیز نے ڈنگ مار لے ڈنگ تو آڈے وچوں ہے کوئی جڑا دم کر سکے کوئی دم کر سکے کوئی دعا دے سکے ساڑھے سردار نو شفا مل جائے میرے نبی دے کے یار اٹھ کے آندے میں دم کرانگا تے شرطیہ کرانگا شفا میرا اللہ نے بولے ہو شفا میرا اللہ عطا کرے گا اے صحابی رسول ٹر پیا سردار دے کول پہنچیا دم کیتا اللہ نے شفا دے دیتی 40 بکریاں کنیاں ہم مولویوں بولو کنیاں 40 بکریاں آج تے دم دی کوئی ایک بکری کی میں تے نہ کوئی بکری دا کھروڑا نہیں دے کے جاندہ ہیں ڈاکٹر نو 10,000 20,000 چیک اپ دا دے دیاں گے پر مولوی صاحب نو دم دا 50 روپے بڑے نے زیادہ دیاں گے تو مولوی خراب ہو جائے گا ہیں فضول خرچی کرے گا نالے مولویاں نو پیسہ دی لوڑ ہی کوئی نہیں مولوی تے فرشتے نے نہ انہوں نے گیس دی لوڑ نہ بجلی دی نہ کھان پین دی انہوں نے من سلوان دے اوہ اپنے علماء دی قدر کریا کرو اپنے ائمہ دی اپنے خطباء دی قدر کریا کرو خدمت کریا کرو خدا دی قسم اے علماء نہ ہوندے اسی اندھیریاں راتاں دے وچ گم ہوندے اللہ دا تعارف کران والے علماء سانو ساڑے نبی دا تعارف کران والے علماء العلماء ورثۃ الانبیاء اللہ دے نبی نے فرمایا لوگو میری امت دے تہجد گزار انہاں دی مثال انجے جی میں تارے نے تارے کیے اچھی بولو کیے مولویاں نہ بولیا کرو کنجوسا کیے تارے تے علماء دی مثال انجے جی میں چانے کہو سبحان اللہ تے چانے کنے چڑھ دینے پاکستان چ 2 دسو کنے چڑھ دینے 2 چڑھ دینے پشاور بکھرا چڑھ دے ہیں اللہ معاف کر دے اوہ چاند کوئی تے تارے حدیث اور سنو اللہ دے نبی فرمان دے نے جڑا بندہ اپنے کرو وضو کر کے نکلے کسی عالم دین دی زیارت واسطے ان دے کولوں قرآن دی آیت دا ترجمہ یا حدیث سکھن واسطے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا گھر دا دروازہ بعد اندر پار کر دے اللہ زندگی دے پچھلے گناہ پہلے معاف کر دیندا ہے
اللہ اکبر اللہ. صحابی رسول 40 بکریاں نبی علیہ السلام کو لے کے آ گیا. اللہ دے نبی علیہ السلام فرماندے نے بیلیاں کیے میرے سونے نبی جی میں دم کیتا ہے. دم پڑھیا کیے سورت فاتحہ. کی پڑھیا جی؟ اچھی بولیو کی پڑھے ہے؟ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. اتنی شان والی سورت ہے. اللہ فرماندے نے اور کوئی سورت پڑھ تے پاویں نہ پڑھ, اگر تو قیام اندر ہے سورت نہ پڑھی تو میں تیری نماز قبول. اچھی بولو نماز قبول. ام القرآن پورے قرآن دی ماں. اللہ دے نبی علیہ السلام نے سورۃ الشفا بھی آکھیا پورا قرآن ہی شفا ہے. اللہ دی قسم دم والی سورت اگر اس زہر دے اثر نو ختم کر سکتی ہے تیرے تے میرے سر درد نو کیوں نہیں ختم کر سکتی؟ تیرے تے میرے پیٹ درد نو ختم کیوں نہیں کر سکتی؟ پڑھیا کر اپنے گھر دے اندر قرآن. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اے بیلیا سورت فاتحہ پڑھ کے دم کیتا ہی تینو کنے دسے؟ اللہ نے سورت فاتحہ نو شفا بنایا ہے. کی بنایا ہے؟ شفا. اللہ دے نبی فرماندے نے سورت فاتحہ نو اللہ نے شفا بنایا ہے. آمینہ دے لال فرماندے نے لوگو اللہ نے مینو 2 نور عطا کیتے. کنے نور؟ اچھی بولیو کنے؟ پہلے نبیاں چو بھی کسی نو عطا نہیں کیتے, مینو عطا کیتے. تے جڑے فرشتے لے کے آئے نے او فرشتے اج تک پہلے زمین تے نہیں آئے. تے آسمان دے جڑے دروازے کھلے نے اج تو پہلے وہ دروازے بھی کھلے. کیڑے 2 نور؟ فرمایا ایک سورۃ الفاتحہ اور دوسرا سورۃ البقرہ دیاں آخری 2 آیات. کنوں کو نہیں یاد نے ذرا زیارت کرائیو جنہوں زبانی یاد نے ماشاءاللہ. آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من الرسل وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ رات نو سون لگے با وضو ہو کے آخری 2 آیات پڑھ لیندہ ہے اللہ ایک فرشتے دی ڈیوٹی لا دیندہ ہے ساری رات و فرشتہ دی حفاظت اندر مقرر ہو جاندہ ہے. کہو سبحان اللہ. سورۃ البقرہ فرمایا جس کار پڑھی جاوے اس کار جنات جادو نظر بد اللہ اکبر اللہ کوئی جن کوئی نظر بد کوئی جادو اس گھر وڑ سکدا؟ اللہ دے نبی نے فرمایا جے اللہ دے تے میرا نبی جدوں بول دے کندی مردی نال اچھی بولیو کندی مردی نال پھر بولو کندی مردی نال والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا. اللہ دا نبی کہندا جس گھر پڑھی جاوے جن نہیں آندے جادو نہیں ہوندا نظر بد تویز دھاگا سانو یقین نہیں سانو یقین ہوئے تے پڑھیے یقین ہوئے تے سانو مولویاں تے یقین ہے سادلو قاری صاحب نو دم کروان واسطے
सद लो पीर साहब नू दम करवाने वास्ते। तेनू पीर ते यकीन आ गया, मौलवी ते यकीन आ गया, तेनू अल्लाह दे कुरान यकीन क्यों नहीं आया? जदों आमिना दे लाल कह रहे ने कि जिस घर पढ़ी जावे उस घर शैतान दा बसेरा हो सकता, पढ़ते नहीं, पढ़ते नहीं। जे मौलवी कहना आसानी कर लो, केसट ला लिया करो, मोबाइल ते ला लिया करो, ते भाई मोबाइल ते ला के सुनिए, मोबाइल ते ला के असी की करने आ, तलावत ला छड़िए, अपना काम, अपना कारोबार, अपनियां गल्लां, बल्कि तलावत लगी है, फेसबुक चला रहे हैं, व्हाट्सअप चला रहे हैं, यूट्यूब चला रहे हैं, तलावत लगी है, मैच वेख रहे हैं, तलावत अपना काम ना में ना। जब तक तलावत नू तू अहमियत नहीं देगा, तलावत अपना काम नहीं करेगी। वाइजा कुरियल कुरान, और जदों कुरान पढ़िया जावे अल्लाह कहता है तवज्जो नाल सुन, तवज्जो नाल। कोई जिक्र करन दी भी इजाजत, जो कुरान पढ़िया जावे ना जी, इमाम जदों पढ़दा है कुरान ते मगर तुहानू पढ़न दी भी इजाजत, कुरान पढ़न की भी इजाजत नहीं, बावजू हो के भी पढ़न की इजाजत नहीं, नमाज विच खलो के भी पढ़न की इजाजत नहीं, ते सौदा बेचन की इजाजत है वे, गल्लां करन की इजाजत है वे, चुगलियां गीबतां झूठ बोलन की इजाजत है जी। बड़े बड़े साल हो गए ने तलावत मैं रोज ही लाना वा, पर तलावत काम नहीं कर। तलावत किवें काम करे? तलावत तवज्जो नाल सोनी ले, जे पढ़ना नसीब अंदर नहीं ते तलावत ला, ते तलावत नू सुन, फिर असर करेगी। तलावत नू अहमियत दे, देंगे इंशाअल्लाह। उची बोलो, नहीं बोल दे, देंगे इंशाअल्लाह। सूरतुल बकरा तो बाद आयतल कुर्सी, आमिना दलाल फरमाते ने कायनात वालियो, ए आयतल कुर्सी, अल्लाहु अकबर अल्लाह, कुरान पाक दी सब नाल मुअज़्ज़ज़ आयत आयतल कुर्सी, जिन्नू बंदा हर नमाज तो बाद पढ़े, हर नमाज तो बाद, ते बगैर हिसाब तो जन्नत दा दाखला मिल जाएगा। कहो इंशाअल्लाह, जाना इंशाअल्लाह बगैर हिसाब तो। हिसाब देने वाला भाई कोई भी नहीं है, जिन्हों अल्लाह ने पूछ लिया यह क्यों किया ही, उनका की बनेगा? अल्लाह तेन तेरी इज्जत का वास्ता, तेन तेरे चेहरे दे नूर का वास्ता बगैर हिसाब तो जन्नत का दाखला नसीब फरमा दे। उची कहो आमीन। चाहते हो ना बगैर हिसाब तो दाखला मिले? तो नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा हर नमाज तो बाद आयतल कुर्सी पढ़ दे, उनके दरम्यान ते रब दी जन्नत के दरम्यान सिर्फ मौत है, इधर वो मरेगा, रब डायरेक्ट जन्नत का दाखला अता फरमा देगा। कहो सुभान अल्लाह। केड़ा केड़ा वादा करदा भी मैं इंशाअल्लाह हर नमाज तो बाद पढ़िया करांगा। नमाज भी पढ़नी है, मता नमाज के टाइम आयतल कुर्सी पढ़नी शुरू कर दियो, पहले नमाज तो फिर आयतल कुर्सी इंशाअल्लाह। है जी। आमिना बिलाल फरमाते ने सूरत ज़िलज़ाल, इज़ा ज़ुलज़िलतिल अर्ज़ु ज़िलज़ालहा व अख़रजतिल अर्ज़ु अस्क़ालहा व क़ालल इंसानु मा लहा। ए सूरत जड़ा बंदा एक बारी पढ़ दे, अल्लाह अद्धे कुरान का सवाब दे देंदा है। कितना सवाब जी? किड्डी है, किड्डी की सूरत? इज़ा ज़ुलज़िलतिल अर्ज़ु ज़िलज़ालहा व अख़रजतिल अर्ज़ु अस्क़ालहा व क़ालल इंसानु मा लहा यौमइज़िन तुहद्दिसु अख़बारहा यौमइज़िन यस्दुरुन नासु अश्तातन लियुरौ अअमालहुम फमन यअमल मिस्क़ाल ज़र्रतिन खैरन यरा व मन यअमल मिस्क़ाल ज़र्रतिन। कितने घंटे लगे ने भाइयों? अद्धा मिनट, अद्धा मिनट, ते अद्धे मिनट विच अद्धे कुरान का सवाब। इतने सुभान अल्लाह बनती है। कहो सुभान अल्लाह। पढ़ोगे इंशाअल्लाह।
कुरान, रिफात कुरान, बुलंदी कुरान, नारे तकबीर, वकील सहाबा, जन्नाल अहले हदीस। अल्लाह दे नबी फरमान सिद्दीक मुआविया साहब आमीना दे लाल फरमांदे ने सूरत जिलजाल जड़ा बंदा एक बारी पढ़े अद्धे कुरान दा सवाब। ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह अकबर, एक छोटी जी सूरत है, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। फरमाया जड़ा बंदा इस सूरत नू एक बारी पढ़ दे अल्लाह 10 सपारियां दा सवाब देंदा है, जड़ा 3 बारी पढ़ दे अल्लाह पूरे कुरान दा सवाब देंदा है। कहो सुभान अल्लाह। ये कुरान अल्लाह दी कसम कल कयामत वाले दिन मेरे नबी तो अलावा किसी नबी नू भी सिफारिश की इजाजत नहीं होनी, पर अल्लाह इस कुरान नू एक नौजवान अरबी नौजवान की शक्ल देगा, ये अपने पढ़ने वाले की रब सामने सिफारिश करेगा। कहो सुभान अल्लाह। तो नबी अलैहिस्सलाम ने फरमाया लोको कयामत वाले दिन अल्लाह के अरश तो अलावा साया कोई नहीं होना, अल्लाह की जात का साया या अल्लाह के अरश का साया, पर सूरतुल आले इमरान का साया। दूजी सूरत केड़ी कर साहब, एक सूरतुल आले इमरान, दूजी सूरतुल निसा, दोवां सूरतां दा साया कल कयामत वाले दिन बंदे दे सिर ते होएगा। आमीना दे लाल फरमांदे ने कबर दे अंदर बंदे नू सिर वल्लों अजाब होने लगेगा, कुरान सामने आ जाएगा, ना भी ना मैं इस बंदे नू अजाब होने देना। और उची बोलो ये कुरान। अल्लाह दे नबी अलैहिस्सलाम ने फरमाया लोगो अल्लाह अकबर, अल्लाह अल्लाह इस नेकी नू अरबी जबान दी शक्ल देगा, अपने पढ़ने वाले दी सिफारिश करके रब दी जन्नत दा दाखला दे के देगा। तो नबी अलैहिस्सलाम ने फरमाया कल क़यामत वाले दिन अल्लाह ने हाफिज़ कुरान दे वालिदैन नू जेड़े जुब्बे अता करने ने ना, सफेद रंग दे जुब्बे, जन्नत दे जुब्बे, उन्हां जुब्बियां नू वेख के लोकी कहणगे लगदा है नबियां दी जमात है। कहो सुभान अल्लाह। लोग रच करनगे उन्हां जुब्बियां वाल वेख के। मेरे नबी ने फरमाया अल्लाह हाफिज़ कुरान दे वालिदैन नू ऐसा ताज अता करेगा, ऐसा ताज अता करेगा जिंदी अजमत ते शान बड़ी बुलंद है। अल्लाह हाफिज़ कुरान नू कहेगा ले बई पढ़दा जा ते जन्नत दियां पौड़ियां, कुछ बोलियो जन्नत दियां पौड़ियां, जन्नत दियां पौड़ियां जिथे वन्नास दी सीन होएगी वही तेरा मुकाम होएगा। नबी अलैहिस्सलाम ने फरमाया लोगो हाफिज़ कुरान अल्लाह क़यामत वाले दिन एजाज बख्शणगे 10 बंदियां दी सिफारिश दा। अल्लाह दे नबी अलैहिस्सलाम ने फरमाया कायनात दे अंदर जिंदगी गुजारने वालों इतनियां इज्जतां, इतनियां शाना ते इतने मुकाम ने, ते आखिर ते एक वईद भी सुन लो, आखिर ते एक वईद भी सुन लो। जे अल्लाह ने प्रोटोकॉल दिता है ना, मिंबर ते चाढ़े है, नबी दा मुसल्ला दिता है, लोग सलाम करते ने, दुआवां करांदे ने, जफियां पांदे ने, खुदा दी कसम याद रखियो जिहड़ा इस कुरान नू याद करके भुला देंदा है उस बंदे वास्ते वईद भी बड़ी है। नबी अलैहिस्सलाम फरमांदे ने मैं मेराज दी रात वेखिया बहुत वड्डा पत्थर है, बंदे दे सिर ते मारिया जा रहा है, सिर कुचलिया गया, पानी पानी हो गया, पत्थर दूर जाके डिगया। वो जहन्नम दा दरोगा उस पत्थर नू उठा के ले आया, आंदिया सिर फिर जुड़ गया, फिर मार दे, फिर सिर पानी पानी, पत्थर दूर डिगया, फिर उठा के ले आया। बार बार ये अजाब हो रहा है ते क़यामत तक होएगा। अल्लाह के नबी फरमांदे ने जिबरील है केड़ा बदबख्त है। फरमाया सोनिया जिन्हों अल्लाह ने कुरान की नेमत दी तेन दुनिया पिछे लग के कुरान की नेमत नू भुला दिता। दुनियादारी पिछे अल्लाह ने नेमत दी। आंदा है मेरे यार बेली गड्डियां झूंडते फिरते ने, मेरे यार बेली आईफोन रखी फिरते ने, मेरे यार बेली बाहर गए ने। खुदा की कसम सारियां इज्जतां एक पासे
نبی دے مسلے دی عزت ایک پاسے، نبی دے ممبر دی عزت ایک پاسے، قرآن نبی محترم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی میں اللہ نے عزتاں دیتیاں نے ایویں وعید بھی بڑی سخت ہے، جڑا قرآن نو بھلا دے گا اللہ کریم اس بندے نو قیامت تک جہنم دے اندر تے پھر اگلی سزا وکھری ہے، ایک قیامت تک سزا ملے گی۔ اللہ تینوں تیری عزت دا واسطہ ساڑھے بچیاں نو حافظ قرآن بنا، محافظ قرآن بنا، اچھی کہو آمین، اللہ عالم دین بنا۔ اور میں ایک نصیحت وصیت کر کے جا رہے ہیں، جس بچے نو قرآن یاد کرواؤ اس بچے نو درس نظامی لازمی کرواؤ، بچے نو حفظ کروا کے سکولے بھیجنا اللہ دی قسم بچے تے بھی ظلم ہے تے اپنے آپ تے بھی ظلم ہے۔ سینکڑوں مثالاں نے، سینکڑوں نہیں ہزاروں مثالاں نے، اے جی میٹرک کر لوے بس نال نال پڑھدا رہے گا، صبح شام آندا جاندا رہے گا۔ یک دم حافظ صاحب نو جدوں آزادی ملدی ہے نا تے حافظ صاحب پھر انج دا بگڑدے نے بھی عام بندہ اونج دا بگڑدا۔ اس واسطے ہاتھ جوڑ کے والدین اگے اپیل کراں گا جی اپنے بچے نو قرآن یاد کروانا ہے تے قرآن دا ترجمہ بھی پڑھانا ہے، انہوں پتہ ہوئے کہ میں پڑھیا کیے میرے سینے چکیے۔ اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق دے، دوران گفتگو کو غلطی ہوگی تے معاف فرما۔ اللہ میرے سمیت جن روحانی جسمانی بیمار نے سب نو شفا عطا فرما۔ میرے قاری صاحب دا حکم ہے نبی دے یاراں دی عظمت دو اشعار میں سنانے نے، تسی رل کے میرے نال پڑھنے انشاءاللہ، پڑھو گے انشاءاللہ لگ جاندہ ہے پتہ۔ سونے نبی دے اے وزارہ صحابہ واہ واہ، انج دے پڑھنے نے تسی ماشاءاللہ، کنیاں تقریرہ کیتیاں نے تسی جڑے بول دے نہیں اور نبی دے یاراں دی عظمت چ بولو اللہ تواڈے سینے کھولے گلے کھولے۔ سونے نبی دے اے وزارہ صحابہ واہ واہ، نا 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 نا، ہر غیرت مند مومنو مطالبہ کرنا وا سجا چوکے صدیق دی صداقت واسطے بولو، عمر دی عدالت واسطے بولو، عثمان دی سخاوت واسطے بولو، علی دی شجاعت واسطے بولو۔ سونے نبی دے وزارہ صحابہ واہ واہ، بابا صحابہ بابا صحابہ، مومن تے فرض ہر یان بولے جب تک ہے چل دی، اے زبان بولے ہر پل ہمیشہ ہر سا صحابہ واہ واہ، بابا صحابہ بابا صحابہ، سونے نبی دے اے وزارہ صحابہ واہ واہ، نہیں بولے واہ واہ، اے بولو واہ واہ، او گانا کٹنیاں ثواب سمجھ دے، تسی صحابہ دا ذکر کرنا ثواب سمجھو، واہ واہ، نالے زیارت کرو نالے پڑھو واہ واہ۔ سونے نبی دے وزارہ صحابہ واہ واہ، شیخ آگے نے وآخر دعویٰ لو جی۔ سونے نبی دے وزارہ صحابہ واہ واہ، اور انہوں نے پتہ لگے جاگ دے بیٹھے ہو سجا چوکے محبت نال۔ سونے نبی دے وزارہ صحابہ واہ واہ، جلنا کفر دے ہین زور توڑے، جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے، دریا جنہ نو دیتے راہ صحابہ واہ واہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔